مسجد نبوی دے اندر کھڑے سن تے گلاں کردے نے پہ امام زین العابدین دی وفات شہادت دے متعلق تے کیویں وفات ہوئی، کیویں شہادت ہوئی، کیویں زہر دتا گیا، اس موضوع تے گلاں پہ ہوندیاں نے۔ ابو بصیر فرماتے نے کہ اساں ویکھیا دو بندے مسجد نبوی وچ داخل ہوئے، ایک بندے دا نام منصور، ایو جڑا خلیفہ حاکم بنیا عباسی خاندان دا دوسرا حاکم، دوسرا داود بن سلیمان بن خالد، یہ دو بندے مسجد نبوی وچ داخل ہوئے۔ منصور دعا نہیں کی، انہیں امام باقر نو ویکھیا تے ایک سائیڈ تے جا کے بیٹھ گیا، جبکہ داود دی نظر پئی تے او بیٹھیا نہ بلکہ سیدھا امام باقر سرکار دی بارگاہ دے وچ حاضر ہو گیا اور آ کے سلام عقیدت پیش کیتا۔ امام باقر نے فرمایا بھی بیٹھ جاؤ، بیٹھ گئے۔ امام باقر نے فرمایا داود ما منع الدعاء نقیہ ان یأتیہ، اے جڑا منصور ساڑھے کول نہیں ہوندہ پیا او پیچھے ہٹ کے بہ رہے ہیں، یہ سا کی بگڑ ہے کیوں نہیں ساڑھے نال سلام تو لیتا، ساڑھے کول ہوندہ کیوں نہیں، انہوں کیڑی چیز نے منع کیتا ہے؟ داود آکھن لگا فی جفاتن، سرکار او دے وچ اکڑ ہے، خشک مزاجی ہے، اور ایسی گل نہیں، بس اکڑ دی وجہ تو نہیں ہوندہ پیا۔ آپ نے فرمایا چلو تم جفا کرتے رہے ہم وفا کرتے رہے، اپنا اپنا فرض تھا جو دونوں ادا کرتے رہے۔ آپ نے فرمایا چلو ساڑھے نال تے او اگر اچھا ساڑھے بارے ذہن نہیں رکھتا مگر اسی ہو دے واسطے ایک خبر لے کے بیٹھے ہیں جے آنکھوں تے سنا دینے ہیں۔ داود جڑا کول بندہ حاضر ہویا سی اسا کہا جی ضرور دسو کی خبر ہے او دے بارے۔ آپ نے فرمایا کہ ویڑا قریب نہیں، حتی یالیا امر حاضر الخلق، اے اللہ دی مخلوق دیتے حکومت کرے گا، وہ ویڑا دور نہیں، اور اے لوگاں دیاں گردنہ روندے گا، قتل کرے گا، اور اے دی بادشاہی شرق تو لے کے غرب تک ہوئے گی، اور طویل عمر اے پاوے گا۔ اور میں اے بھی دس دینا حتی یجمع من کنوز الاموال ما لم یجتمع لأحد قبلہ، آپ نے فرمایا کہ اس طرح دا مال و دولت دے خزانے اے اکٹھے کرے گا کہ وہ دی مثال اور نظیر مسلمان بادشاہ دے وچ نہ مل سکے گی، اتنا مال و دولت دے کل ہوئے گا۔ وہ داود نے گل سنی تو وہ کہا جناب بچے اجازت دیو تے میں ان جا کے دسا۔ آپ نے فرمایا جا دس۔ اجازت لے کے آیا منصور دے کول، آگے آکھن لگا مرے تم کو جو نہ دے بارے خیال رکھنا ہے، تینوں وہ بادشاہ بنا دینے پہ۔ او دے مطلب ایک بندہ سادہ زندگی بسر پہ کرتا ہوئے انہوں جدو دسیے بے تو بادشاہ بنو ہے تے او دے پھر منہ اڈیا نہیں جانتا جی میں، او منصور دا منہ اڈیا گیا۔ امام باقر سرکار دی بارگاہ دی اندر حاضر ہویا، آکے امام باقر نو سلام عقیدت پیش کیتا۔ سلام عقیدت پیش کرن تو بعد امام باقر نو عرض کر دیا آقا میں ایسی گل کوئی نہیں کہ میں کیوں حاضر نہیں ہوندہ، آقا میں تو آڈے اب تب تبے اور روب دی وجہ تو حاضر نہیں ہوندہ۔ امام باقر نے فرمایا چھوڑے اس گل نو اور جڑا سوال کرنی کر۔ امام باقر نو ابو جعفر منصور عرض کر دے آقا میں نو ایک خبر نے داود نے دیتی ہے، اینے میں نو جا کے دسے ہیں ان قریب میں بادشاہ بنا گا، بادشاہت میرے اختیار وچی آوے گی، زمانہ میری حکم میرے سلطنت کے اندر آوے گا، شرق غرب تک میری حکومت آوے گی، میں بڑا امیر ترین زمانے دا بندہ آوے گا۔ آقا میں تے گل کدی سوچ بھی نہیں سکدا کیونکہ بنو امیہ دی بڑی نگرانی، بنو امیہ دی بڑی حکمرانی، او بڑے مضبوط نے، او بڑے مستحکم نے، آقا میں تے گل سوچ بھی نہیں سکدا۔ اور حضرت امام باقر دا جواب سن، امام باقر نے کی فرمایا قال ہوا کائن ایک باری ہاتھ چوکیا کو سبحان اللہ۔ امام باقر نے فرمایا کرما والے
نبی دی آل نے جڑی گل کر چھڑی ہے اے گل انج ہو کی رہے گی یعنی اسی گل کر چھڑی ہے تو بادشاہ بنے گا ضرور بادشاہ بنے گا طویل عمر پاوے گا چھپے ہوئے خزانے بھی حاصل کرے گا جواہرات تیرے کول آون گے سونے دیاں ڈھیریاں تیرے کول آن گیاں منصور کا بکر رہ گیا آکھن لگا جناب کیا سیدہ دی حکومت نہیں آوے گی آپ نے فرمایا ضرور آوے گی مگر تواڈے تو بعد آوے گی پہلا بنو عباس دی حکومت بنے گی انہیں پھر سوال کیتا آکھن لگا امام جی ساڈی حکومت دی مدت زیادہ ہوے گی یا بنو امیہ دی مدت زیادہ ہوے گی میرے امام باقر نے کئی سال پہلا دس چھڑیا آپ نے فرمایا بنو امیہ دی مدت بالکل تھوڑی آوے گی لیکن بنو عباس دی مدت زیادہ آوے گی پھر صرف زمانے نے نہیں ویکھیا آج تاریخ دا ایک ورق حرارت پہ دیندہ ہے بنو امیہ نے 102 سال حکومت کیتی ہے امام باقر نے پیشین گوئی دیتی ہے کہ بنو عباس 102 سال نہیں بلکہ کئی 100 سال حکومت کرنگے اگو بنو عباس نے 507 یا 508 سال حکومت کیتی حضرت امام باقر سرکار نو عرض کر آقا میرا کوئی پتر بھی حکومت کرے گا آپ نے فرمایا ہاں تیری اولاد بھی حکومت کرے گی تیرے بچے بھی حکومت کرنگے تیری اولاد حکومت کرے گی آپ نے فرمایا تیری اولاد انج حکومت کرے گی جی میں بچے گیند دے نال کھیل دینے تیری اولاد حکومت دے نال انج کھیلیا کرے گی حضرت امام باقر سرکار نے فرمایا او منصور یاد رکھی تیرے ذہن وچ گل آندی پئی ہے کہ سانو اے علم کیویں آیا ہے مینوں اے علم خود طرح نہیں ملیا مینوں اے گل میرے باپ زین العابدین نے دسی ہے میرے باپ زین العابدین انہاں دے والد حسین نے دسی حسین پاک نو انہاں دے والد علی نے دسی ہے مولا علی نو اے گل دو جہاناں دے نبی نے دسی ہے سبحان اللہ وارث مسند